صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ اج اس محفل وچ اللہ دے دلدار دی خوشبو آندی ہے۔ اج اس محفل وچ اللہ دے دلدار دی خوشبو آندی ہے۔ سرکار نے سرکار دی خوشبو آندی ہے۔ اج اس محفل وچ اللہ دے دلدار دی خوشبو آندی ہے۔ رحمت نے ماریاں چھلاں نے سوہنے دیاں مٹھیاں گلاں نے۔ رحمت نے ماریاں چھلاں نے سوہنے دیاں مٹھیاں گلاں نے۔ جتے ذکر حضور دا چھڑ جاوے، جتے ذکر حضور دا چھڑ جاوے، اتھو پیار دی خوشبو آندی ہے۔ اج اس محفل وچ اللہ دے دلدار دی خوشبو آندی ہے۔ قرآن شریف نو تائیوں تے اسی پڑھنے اسی سننے قرآن شریف نو تائیوں تے اسی پڑھنے اسی سننے قرآن چوں سوہنے محمد دے صلی اللہ علیہ وسلم۔ قرآن چوں سوہنے محمد دے کردار دی خوشبو آندی ہے۔ اج اس محفل وچ اللہ دے دلدار دی خوشبو آندی ہے۔ ہو جڑا سید ہووے اے ناصر اندے قدمی لگ کے رویا کر۔ ہو جڑا سید ہووے اے ناصر اندے قدمی لگ کے رویا کر۔ سانو ہر سید وچوں سوہنے دے، سانو ہر سید وچوں سوہنے دے دیدار دی خوشبو آندی ہے۔ اج اس محفل وچ اللہ دے دلدار دی خوشبو آندی ہے۔ سرکار نے آنا ہے تائیوں سرکار دی خوشبو آندی ہے۔ اج اس محفل وچ اللہ دے دلدار دی خوشبو آندی ہے۔